جے چاہنا میرا بیٹا میرا فرما بردار بن جاویں گے، جے چاہنا کہ میرا بیٹا میریاں فرما برداریاں کرنیاں شروع کر دیویں گے، جے چاہنا ہے میرا بیٹا میری اطاعت کرنی شروع کر دیویں گے۔ آؤ میرے محترم بھائیوں، اگر چاہنا ہے میرا بیٹا نمازی بن جاویں گے، آن شریعت کی کہہ رہی ہیں تیرا بیٹا 7 سال دا ہو جاویں گے، اپنے بیٹے نو مسجد ول لے کر کے آیا کر، اپنے بیٹے نو نماز دے بارے حکم دیا کر، اپنے بیٹے نو قرآن دی تعلیم دلایا کر، اپنے بیٹے نو حدیث پاک دی تعلیم دلایا کر۔ حضرات دی بکار توجہ کرنا، جدوں 10 سال دا ہو جاویں اپنے بیٹے نو مار کٹ کے نماز پڑھایا کر، اپنے بیٹے نو دسیا کر میرا بیٹا گن تیرے تے نماز فرض ہو گئی ہے، لہذا بیٹا نماز پڑھنی پہ گئی۔ میرا لگتے جگر میں بھی تیرا پاپا، میرا دل چاہتا ہے میرا بیٹا نمازی ہوئے، میرا جی چاہتا میرا بیٹا قرآن دا حافظ ہوئے، میرا دل چاہتا ہے کہ میرا لگتے جگر اے قرآن حدیث دا علم رکھن والا بن جاویں گے۔ میرے محترم بھائیوں، اپنے بچے نو قرآن دی تعلیم دلاؤ، جو بیٹا سمجھدار ہو جاوے اندہ بسترہ الگ کر دیو، اندہ سونا الگ کر دیو، اپنے پتر دا بیٹھنا اٹھنا گل بات کرم دی ذمہ داری لے لو۔ ویکھنا میرا بیٹا کتھو غلط بول دا پہ آئے، اپنے بیٹے نو بیٹھ کے سمجھا میرا بیٹا غلط نہیں بولی دا، گالیاں نہیں گڑی دیاں، کسے نو مندہ نہیں بولی دا، کسے نو لعنت نہیں کری دی، کسا نو برا بلا نہیں کری دا۔ اپنے بیٹے نو سمجھا رات دا وقت ہوئے، سارے دن دا تیرا بیٹا بھی تھکیا ٹھٹیا ہوئے، تو بھی تھکیا ہویا ہوئے، اپنے بیٹے نو کول بلا کہو میرا لگتے جگر میرا دل دا ٹکڑا، میں تینو بڑیاں محنتاں دے نال پالے آئے، میں تینو بڑیاں محنتاں دے نال اپنے رب کو دعاواں کر کر کے لے آئے، میرا لگتے جگر تا میرا لال ہے، آنا کسے نو گالا نہیں ہو گڑی دیاں، وڈے چھوٹے دادا بے ترام کریا کر، مہمان آ جانے مہمان دی قدر کریا کر، انہاں نو سلام لیا کر، انہاں دے کلو حال حوال پوچھیا کر، دسو نا توڑا سفر کنج دریا ہے، دسو نا کوئی راستے اندر کوئی مسئلہ مسائل تا نہیں بنیا، پوچھ اپنے مہمان دے کلو انجی دی عادت ڈال اپنے بیٹے نو، وڈیاں ہووے تیرا بیٹا تو بڑا پہ اندر ٹور جاویں، تیرا لال تیریاں خدمتاں کردہ ہوئے، تیرے نال گال کرے تے تیرے سینے وچ ٹھنڈ پہ جاوے، تیرا بیٹا تیرے نال مخاطب ہوئے تے تیرے سینے وچ ٹھنڈ پہ جاوے۔ اللہ دے بندیاں تاں رب دا قرآن بھی کہہ رہی ہے، فرمایا قُلْ اطیعوا اللہ، اپنے بیٹے نو کہنا قُلْ اطیعوا اللہ والرسول، میرا بیٹا اللہ دی اطاعت کرنی ہے، نالے اللہ دے رسول دی اطاعت کرنی ہے، جو کچھ اللہ کہندا ہے اندے تے عمل کرو۔ میرا لگتے جگر ہے جیڑا محبوب دا فرمان ہے، جیڑا مدینے والی سرکار دیاں گلاں نے اندے تے میرا لاڈلا اندے تے عمل کرنا، اور جدوں تیرا بیٹا انیاں گلاں تے عمل کرے گا، میں ایک ایمان دے نال کہہ رہی ہوں فیصلہ بدیا، تیرا بیٹا ساری زندگی تیریاں فرما برداریاں کرے گا۔ اللہ اکبر، اللہ جے تیرا بیٹا انہاں دے برعکس ہو گیا، یہ بیٹا اللہ دے رسول دیا گلاں تے عمل نہیں کرے گا، پھر یاد رکھ ساری زندگی رونا دھونا شروع کر دے گا، میں کیا کروں مولانا میرا بیٹا میری گل تے عمل نہیں کردا، حافظ جی میرا بیٹا نافرمان ہو گیا ہے، میرا بیٹا میری گل تے عمل نہیں کردا۔ اوہ اللہ دے بندیا بٹھا اپنے بیٹے نو، کول لیا اپنے لگتے جگر نو، کہو میرا بیٹا میری گل تے عمل کرو، میرا بیٹا قُلْ اطیعوا اللہ والرسول، اللہ دی شریعت اپنے بیٹے تے نافذ کر دے، اپنے بیٹے تے اللہ دی رسول دی شریعت نو نافذ کر دے، میرا مال ہے تیری دنیا بھی بہتر کر دے گا تے آخرت بھی بہتر کر دے۔
حضرات دیواکار ایتھے نا ہن مہنگائی دا بڑا طوفان ہے بڑے لوگاں نے کہا ہے حافظ جی بڑی مہنگائی ہو گئی ہے دیہڑی نہیں لبدی کاروبار نہیں لبدا اسی بڑے ماڑے ماڑے پھر رہے ہیں حافظ جی کوئی عمل ہی دس دیو کوئی وظیفہ بھی دس دیو لو جی میں اج تانوں ایک وظیفہ دسن لگا اوندے تے عمل کر انشاءاللہ میرا مالک تیری دنیا بھی انشاءاللہ مالا مال کر دے گا میرا رب تیری